اور یہ ہیئرنگ امپیئرڈ بچے ہیں دیکھیں. بند زبانہ دس کھاؤ مینوں کداں بولی دا. کیا بات ہے. ایسن تنویل کو بھی بہت مزہ آیا. بند اور زبان عمر تو بہت دس خوش ہے ماشاء کھاؤ اللہ. مینوں کداں بولی دا. نو دروازے لنگ کے دسواں کداں کھولی دا. ہمارا بنا تیل بن بتیوں دیوار کتھے جگدا جو چیز دل کرے بند اکھاں نال نراکار نوں کداں ٹولی دا. میں بھی اس کمیونٹی میں اس معاشرے میں روڑ دے پتیاں بن کے آ جا. اللہ نے مجھے جو پیدا کیا ہے مجھے روڑ دے پتیاں بن کے آ جا. اوے چھل سمندر دی کوئی گل سنا دے اندر دی. گل سنا دے اندر دی. او نہ مسجد دی نہ مندر دی. نہ مسجد دی نہ مندر دی. کوئی گل سنا